السلام علیکم جی، اج دا ولاگ کرنے آں شروع تے ویڈیو شروع کرن توں پہلاں ویڈیو لائک، چینل نوں سبسکرائب ضرور کر لیو جے۔ تے اج دا ولاگ اساں جیہڑا نا منجی نوں لایا جے پانی، تے اس بارے چ ہی ہے، منجی فصل دے بارے چ وے۔ تے باقی تسی ویڈیو چیک کرو تے مینوں دسنا کداں دی ہے تے کداں دی نہیں، ٹھیک ہے؟ تے آ جاؤ چیک کرو۔ باقی جی ایہہ جیہڑا پانی ہن لایا، ایہہ چیک کرو، ایہہ منجی گبھے چ آئی ہے۔ گبھے دا مطلب ایہہ ہوندا ہے کہ منجی جیہڑی نسرن لگ پئی ہے۔ ہن نسرن دا مطلب ایہہ ہوندا ہے کہ منجی جیہڑی ہے نا، اپنا دانا وسن والی، چاول باہر آ گئے نیں۔ سمجھ لو کہ پہلاں انج ہی نا سٹا، ہن آ ویکھو دانے باہر آن ڈئے نیں۔ ایہنوں منجی آکھی دا۔ تے باقی ماشاءاللہ نسرن لگ پئی ہے۔ تے ایہہ لاسٹ پانی تے نہیں ہے، پر ایہہ جیہڑا نا گبھے دے وچ پانی ہوندا ہے، اس توں بعد جیہڑا پانی ہونا ہے، اوہ لاسٹ پانی ہونا ہے، جیہڑا وتر دا پانی بس دینا، کہ صرف پیلی نوں پانی لانا ہے تے باہر کڈھ لینا۔ اوہ پانی ہوندا ہے، وتر دا پانی جیہڑا ہوندا ہے۔ ایہہ اس توں بعد جیہڑا نا وتر دا پانی لگنا۔ ہن تے ویکھو نا بھر بھر کے پانی پایا جا رہیا۔ تے جیہڑا دوجا ہونا ہے، اوہ وتر دا پانی ہونا ہے، بھرنی ہے۔ ایہہ بھر گیا کلا، ایہنوں اگلے کلے چھڈ چھڈنا۔ ایہناں دوواں دا کم سدھا ہو جانا۔ اوہنوں آہندے جے وتر دا پانی۔ آ منجی تقریباً ویکھو کنی نسر گئی ماشاءاللہ۔ وچوں وچوں بوٹے ہے نیں جیہڑے نہیں نسرے، کیونکہ بنے دی سائیڈ لوں جیہڑا نا چھیتی نسر آندی ہے۔ تے باقی ایہہ سپر نوں ہر سال دی بیماری ہے ساڑ، ایہہ چیک کر سکدے تسی۔ تے باقی انشاءاللہ اللہ کرم کرے گا۔ پہلاں کدی ایہہ بیماری نہیں ویکھی ہے، تے ہن جیہڑا بیماری نے ایسا ہے تے جیہڑا عمل درآمد کیتا ہے اپنا کہ جیہڑا رچ ہی گئی ہے سپر دیاں جڑاں چ۔ باقی تسی ایہہ چیک کر سکدے ہو، پانی جا رہیا۔ تے ہن اسی فی الوقت ویکھنا ہے اگلا کلا، اوہنوں کلیئر کر کے تے بند کرنا۔ تے ساڈے فیر تقریباً ہو جان گے دو تے دو چار تے اک پنج، پنج کلے ساڈے کلیئر ہو جان گے۔ ایہہ جی کل دا لگا پانی، پرسوں دا، سوری، پرسوں دا پانی لگا۔ تے پانی اس حساب دا لگا ہے کہ لائٹ آ رہی ہے تے جا رہی ہے۔ اک لائٹ نے بڑا تنگ کیتا ہے، اگر لائٹ جے رہوے تے ایہہ اک دن دی مار ہی موٹر دی۔ ساڈی تھری فیز موٹر ہے، اس وجہ توں جیہڑا نا اینا کوئی مسئلہ نہیں ہیگا، پر جیہڑی لائٹ نہیں کھلو رہی ہیگی، ایہدا مسئلہ بنیا پیا۔ چلو کوئی نہیں، اللہ ہی سپرد۔ لائٹ والیاں دا کوئی اپنا مسئلہ ہونا۔ باقی جیہڑا آ 5 کلے ماشاءاللہ اج کلیئر ہو گئے نیں تے مگر رہ گئے نیں 9 کلے ہور۔ سوری، 5 کلے کلیئر ہو گئے نیں تے 14 کلے مگر رہ گئے نیں۔ غلط فہمی لگ گئی۔ تے ایہہ چیک کرو تسی پانی پیلی دے وچ۔ کیونکہ جیہڑا گبھے دا پانی ہوندا نا، ایہہ وچ وڑ کے ویکھنا پیندا، لک کلوں سکا تے نہیں رہ گیا ہیگا۔ مثال دے طور تے تہانوں میں ایتھے وکھانا واں، جیہڑا پانی نہ چڑھیا ہووے اتے لک چ۔ آہ ویکھو نا، ایہہ ہن پانی نہیں چڑھیا، پر ایہہ گلا ہے وے۔ ایہہ چیک کر سکدے ہو تسی، گلا ہے وے۔ پانی نہیں چڑھیا، اوہ گل کوئی نہیں، گلا ضرور ہے۔ تے کلے دے وچ تسی انج ویکھنا نظر گھما کے، ایہہ نیویں کھتی ایتھے، جیہڑی نیویں کھتی ہووے نا، اوہ سمجھ لو کہ اوتھے پانی جیہڑا نا، اوتھوں جگہ اچی ہے، کیونکہ اوتھے پانی گھٹ ہے۔ جیہنوں پانی گھٹ ملدا ہے، اوہ جیہڑا نا فیر نیویں کھتی رہ جاندی ہے۔ ایتھوں ایہہ چیک کر سکدے تسی۔ ایہہ ویکھو نا، ایہہ کھتی نیویں سی نا، تے پتہ چل گیا نا۔ آہ ویکھو سکی پئی ہے تھلوں ایہہ۔ ایہہ خاص کر کے جیہڑیاں نا، ایہہ چیزاں دا دھیان رکھنا پیندا۔ آہ ویکھو ہن تھلوں ساری کھتی سکی ہے ایتھوں، کیونکہ ایہہ چار چفیرا جیہڑا نا، فصل جیہڑی اک لیول دی ہے، ایتھے آئیو تے نیویں ہے فصل۔ جدوں فیر نیویں ہے تے ایتھوں دے بندے نوں، آپی زمیندار نوں پہچان ہو جانی چاہیدی اے۔ ویکھو گولائی دے وچ پانی، ایہہ جیہڑا وچ جیہڑا نا لک ایہدا، ایہہ پچھلی واری وی ایہنوں گھسا لگ گیا پانی دا، تاں جیہڑی نا نیویں رہ گئی۔ تے گبھے دے وچ خاص خیال ایہدے واسطے رکھنا پیندا کہ ایہہ نیویں جگہ وی جیہڑی، اچی جگہ، سوری، اچی جگہ وی جیہڑی اے نا، اوہ سکی نہ رہے، ایہنوں وی پانی ضرور ملنا چاہیدا۔ جے گبھے دے وچ اگر مثال دے طور تے جدوں دانا ایہدا نکلنا، ایہدے وچ وی ایہنے نہیں پیچنا ہیگا، تے فیر جیہڑی ایہدی ایہہ رس اے نا، ایہہ مر جاندا، اوہ نکلدا ای نہیں دانا، فصل دے وچوں مونجی باہر نکلدی نہیں ہیگی۔ تے مزید سانوں ایتھے پانی ہن چلن دینا پینا، خاص کر ایہدے واسطے۔ تسی خود دیکھ رہے ہونے او، ایتھوں ایہہ تلی نیویں اے تے باقی اچی اے۔ ایہہ غور کرنا پیندا زمیندار نوں زیادہ۔